سرور کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اتنا مجمع تے سونے محمد دا نا آیا تے چار بنے آکھیا صلی اللہ علیہ وسلم سارے آکھو صلی اللہ علیہ وسلم سرور کائنات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولو پوچھیا گیا اے اللہ دے پیغمبر جی دسو نا قیامت والے دن کیڑا عمل زیادہ کیتا جاوے تواڈا قرب مل جائے کملی والے نے فرمایا جیڑا بندہ میرے تے بڑا درود بھیجے گا قیامت والے دن میرے بڑا قریب ہوئے گا ایک باری محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم سارے محبت نال صلی اللہ علیہ وسلم او میرے بھائی کملی والے فرما رہے او تورات دیاں تلاوتاں کرن والے اے تورات دے صفحات پڑھن والے بلائے تے مینوں دسنا تورات دے صفحات دے اندر اے تورات دیاں تلاوتاں پیا کردا ہے اس دے اندر میریاں صفتاں تے میریاں شاناں اللہ نے بیان کوئی نہیں کیتیاں اللہ تے قرآن دے اندر فرما رہے ہیں میرا سونا پیغمبر تیرا تذکرہ تے اپنی جگہ تیرے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل اللہ فرما دینو میرا سونا محمد تیرے تذکرے تے تیرے رہ میں تیرے یارہ دے تذکرے بھی تورات انجیل وچ کر دیتے رہے رسول اللہ دیا صحابہ دے تذکرے اللہ نے او بھی تورات انجیل دے اندر کر دیتے نے کملی والے پوچھ رہے نے اس تورات پڑھن والے کولو او تورات دیا تلاوتاں کرن والے کولو اس دے اندر میرا محمد کریم دا تذکرہ کوئی نہیں او کہندا لا نہیں تواڈا ذکر تے اس دے اندر کوئی نہیں تورات دے اندر تواڈا ذکر کوئی نہیں اتنی دیر وچ اس دے بچے نو ہوش آ گئی ہے پتر کہہ رہے ہے کذبابی اے اللہ دے پیغمبر جی میرا ابا جھوٹ بول رہا ہے تورات دا تے کوئی صفحہ تواڈی شان تو خالی نہیں تورات دا تے ہر صفحہ تواڈی شان نال بھریا پیا ہے اے اللہ دے پیغمبر جی میرا ابا جھوٹ بول رہا ہے سرور کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سرور کائنات فرماندے نے اوے تو ایک گل جانتا ہے تے مندا کوئی نہیں جواب دیندا ہے اے اللہ دے پیغمبر جی مندا تے تائیوں تواڈی محفل دے اندر ہمنا کملی والے نے فرمایا پھر دسیا کیوں نو عرض کردا ہے اللہ دے پیغمبر میں دلوں ایک گل مننی ہوئی ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ